ساریاں شاعراں چوں راہی صاحب ہن ڈھیر شریف ہے۔ واہ واہ۔ میں ویکھیا، بہت مہربانی، بہت مہربانی یار صاحب۔ میں ویکھیا ساریاں شاعراں چوں راہی صاحب ہن ڈھیر شریف ہے۔ انہاں دی خدمت اپنی ماں بولی لئی واقعی قابل تعریف ہے۔ واہ واہ۔ واہ واہ۔ اور غیور مزاج تے خلق دے مالک ہن میثم بشر لطیف ہے۔ انج ہوندے نال استاداں دے جیویں قافیے نال ردیف ہے۔ واہ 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 واہ، کیا بات ہے، کیا بات ہے، واہ واہ، واہ واہ، واہ۔ میں ویکھیا ساریاں شاعراں چوں راہی صاحب ہن ڈھیر شریف ہے۔ انہاں دی خدمت اپنی ماں بولی لئی واقعی قابل تعریف ہے۔ اور غیور مزاج تے خلق دے مالک ہن میثم بشر لطیف ہے۔ انج ہوندے نال استاداں دے جیویں قافیے نال ردیف ہے۔ جی، بہت مہربانی، بہت شکریہ۔ بہت مہربانی استاد جی۔ بے حد مشکور ہے جناب چوہدری محمد اکرم انجم صاحب، جناب انجم مسلم آبادی صاحب، ارشد شاہین صاحب، سید انور صاحب، جناب صابر حسین، نسیم عباس جوٹی صاحب اور میرے انتہائی پیارے بھائی جناب شیخ ارشد صاحب، میاں اکرام صاحب، جناب میاں شیر علی صاحب، میاں طفیل کلیار صاحب۔ جملہ احباب توجہ، غزل دے دو شعر۔ بہت اچھا ہے۔ جناب مومن ہاشمی صاحب۔ بہت شکریہ۔ ایہہ اوہ شخصیات نیں جنہاں نے پنجابی ادب نوں پر لائے۔ بے شک۔ ایہہ عام لوگ نہیں۔ حاجی سردیاں گرمیاں چ پال کے لایا ہے۔ پال کے لایا ہے۔ حاجی محمد یار بھٹی صاحب اوہ استاد شاعر نیں جنہاں نے انج نال ٹردے پھردے بندے نوں شاعر بنا چھڈیا، جنہاں وچ میں شامل ہاں۔ بلا شبہ، بہت خوب گل ہے۔ بے وفا تے با وفا وچ فرق ڈھونڈ۔ واہ، واہ، واہ۔ بے وفا تے با وفا وچ فرق ڈھونڈ، توں دعا تے بد دعا وچ فرق ڈھونڈ۔ فرق ڈھونڈ۔ بھائی، قاری دی کمال ہے بابا۔ بہت اچھا ہے۔ کیا میٹر ہے، بہت اچھے۔ بے وفا تے با وفا وچ فرق ڈھونڈ۔ اچھا۔ توں دعا تے بد دعا وچ فرق ڈھونڈ۔ جے عقل تے باشعوری ہے تیرے وچ، بے عقل تے توں دنا وچ فرق ڈھونڈ۔ اور کیوں ایویں وتنیں دلاندا سوہنیا، بد نیت نیت صفا وچ فرق ڈھونڈ۔ اور ہر چمکدی چیز تے نہ بھل ونجیں۔ واہ واہ۔ ہر چمکدی چیز تے نہ بھل ونجیں، بے ردا تے باردا وچ فرق ڈھونڈ۔ جناب ملک عبدالرحمن صاحب تو بسم اللہ۔ ہر چمکدی چیز تے نہ بھل ونجیں، بے ردا تے باردا وچ فرق ڈھونڈ۔ اور دوویں گھر خود نوں اکھیسن بے خطا، توں خطا تے بے خطا وچ فرق ڈھونڈ۔ واہ واہ۔ اور یا علی دا مار کے نعرہ سجن۔ واہ۔ یا علی دا مار کے نعرہ سجن۔ واہ۔ بے حیا تے با حیا وچ فرق ڈھونڈ۔ واہ، واہ، واہ۔ اور بے شک، بے شک۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ یا علی دا مار کے نعرہ سجن، با حیا تے بے حیا وچ فرق ڈھونڈ۔ اور ہمدرد صاحب، ساری دنیا ہکو جہی تے سب دا ہکو روپ ہے۔ واہ، واہ۔ اݨ سیاݨا مطلبی تے دلربا وچ فرق ڈھونڈ۔ جیو۔ اور توں کیویں آیا جہاں تے توں کیویں ویندا پیا ایں۔ میرا سوہݨا، ابتدا تے انتہا وچ فرق ڈھونڈ۔ واہ، واہ، واہ۔ اور کس دے ہتھ وچ ہے نظام کائنات؟ کس دے ہتھ وچ ہے نظام کائنات؟ پتھراں دے جو تراشے یا خدا وچ فرق ڈھونڈ۔ جیو۔ اور کون ہے میثم حسیں، فیصلہ تیرے تے ہے۔ کون ہے میثم حسیں، فیصلہ تیرے تے ہے۔ ویکھ لے یوسف نبی تے مصطفیٰ وچ فرق ڈھونڈ۔ ہائے ہائے ہائے، واہ واہ واہ۔ ویکھ لے یوسف نبی۔ کون ہے میثم حسیں، فیصلہ تیرے تے ہے۔ نبی تے مصطفیٰ وچ فرق ڈھونڈ، بے وفا تے باوفا وچ فرق ڈھونڈ۔ واہ واہ، واہ جی واہ، کیا بات۔ بہت مہربانی۔ واہ واہ۔ جنہاں دے وچ حقیقت نہیں، اداواں تے بڑا دکھ ہے۔ واہ واہ۔ ہاں ہاں ہاں۔ جنہاں دے وچ واہ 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 واہ، کیا بات۔ جنہاں دے وچ حقیقت نہیں، اداواں تے بڑا دکھ ہے۔ محبت بن کے جو آئیاں، بلاواں تے بڑا دکھ ہے۔ واہ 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 واہ، کیا بات، کیا کہنے، کیا کہنے، کیا کہنے۔ بہت مہربانی۔ بہت سوہنا قافیہ یار۔ جنہاں دے وچ حقیقت نہیں، واہ واہ واہ۔ اچھا۔ اداواں تے بڑا دکھ ہے۔ ہاں۔ محبت بن کے جو آئیاں، بلاواں تے بڑا دکھ ہے۔ اور میرے دکھ درد دے بارے کسے اج تائیں نہیں پچھیا۔ ہاں۔ میرے دکھ درد دے بارے کسے اج تائیں نہیں پچھیا۔ مینوں سب رشتے داراں دی اناواں تے بڑا دکھ ہے۔ واہ واہ واہ۔ واہ واہ واہ۔ مینوں سب رشتے داراں دی اناواں تے۔ بھائی قاسم صاحب، بہت مہربانی۔ مینوں سب رشتے داراں دی اناواں تے بڑا دکھ ہے۔ اور میرا بس جرم ہے لجپالی، سزا دیوو میں مجرم ہاں۔ میرا بس جرم ہے لجپالی، سزا دیوو میں مجرم ہاں۔ مینوں یوسف دے ویراں جیہے بھراواں تے بڑا دکھ ہے۔ واہ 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 واہ۔ میثم واہ، میثم واہ۔ واہ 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 واہ، میثم کیا۔ میرا بس جرم ہے لجپالی، سزا دیوو میں مجرم ہاں۔ مینوں یوسف دے ویراں جیہے بھراواں تے بڑا دکھ ہے۔ اور جھٹایا ہے عمر ساری حیاواں دے پنگھوڑے نوں، مگر کہیں مل وی نہیں پایا، وفاواں تے بڑا دکھ ہے۔ ہائے ہائے، واہ جی واہ۔ اور جنہاں سونے تے پتل نوں رلایا ہا غرض کیتے۔ اچھا اچھا۔ ویسے جنہاں سونے تے پتل نوں رلایا ہا غرض کیتے، انہاں شاطر صرافاں تے دناواں تے بڑا دکھ ہے۔ واہ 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 واہ۔ اک نویں چیز پیش کر رہیا جناب میاں طفیل کلیار صاحب، کہ مینوں مرض آ وچھوڑے دا کسے تشخیص نہیں کیتی۔ ہائے ہائے۔ اچھا اچھا لفظ۔ مینوں مرض آ وچھوڑے دا کسے تشخیص نہیں کیتی۔ جگر، معدہ تے شوگر دی دواواں تے بڑا دکھ ہے۔ کیا بات ہے۔ نواں استعارہ۔ مینوں مرض آ وچھوڑے دا کسے تشخیص نہیں کیتی۔ مینوں مرض آ وچھوڑے دا کسے تشخیص نہیں کیتی۔ جگر، معدہ تے شوگر دی دواواں تے بڑا دکھ ہے۔ واہ واہ واہ۔ اور صرف ہک یار منگیا ہا نبی دا واسطہ دے کے۔ واہ واہ۔ صرف ہک یار منگیا ہا نبی دا واسطہ دے کے، خدا دا عرش نہیں ہلیا، صداواں تے بڑا دکھ ہے۔ واہ واہ واہ، واہ جی واہ۔ کیا بات ہے، کیا بات، کیا بات۔ صرف ہک یار منگیا ہا نبی دا واسطہ دے کے، خدا دا عرش نہیں ہلیا، صداواں تے بڑا دکھ ہے۔ اور قاسم بھائی توجہ، کہ اسیں میثم وچھوڑے دے قطعاً عادی تے کوئی نہ سے۔ اسیں میثم وچھوڑے دے قطعاً عادی تے، قطعاً عادی تے کوئی نہ سے، مگر افسوس دنیا دے خداواں تے بڑا دکھ ہے۔ واہ واہ۔ آخری شعر جناب، اس بعد اجازت۔ کیا بات، کیا بات۔ کہ تیری الفت دے زندان دے وچ چھڈ سنگتاں ساریاں بیٹھاں۔ ہاں۔ ہائے ہائے۔ واہ واہ، تیری الفت۔ واہ۔ تیری الفت دے زندان دے وچ چھڈ ساری۔ چھڈ سنگتاں ساریاں بیٹھاں۔ ہک تیریاں نہیں تیری سنگت دیاں کر تابعداریاں بیٹھاں۔ بیٹھاں۔ اور ہم پیار دا پکھنو پیار دے وچ سٹی سب خودداریاں بیٹھاں۔ اوداں میثم آن آزاد کیتوئی بھل جدن اڈاریاں بیٹھاں۔